چڑھدے پنجاب تے لہندے پنجاب دے بھراواں نوں میرا سلام۔ پروگرام سچ بول پنجابی دے نال میں تہاڈا اپنا میزبان چوہدری اختر اسماعیل رجوکا۔ جے تساں حالی تائیں میرے اس چینل نوں سبسکرائب نہیں کیتا تے گھنٹی دا بٹن وجا کے سبسکرائب کر لو تے کمنٹس وی کرنا تے شیئر وی کرنا ہے۔ تے آؤ ہن چلیے پروگرام تے۔ وعلیکم السلام۔ تے دسو بھئی، روڈ توں سوکھے گزردے پئے ہو کہ اوکھے؟ نہیں جی، بڑے اوکھے گزردے پئے ہاں۔ اچھا، جیہڑا ایم پی اے یا ایم این اے، اوہدے ناں دا کوئی پیغام دیسو؟ جی، ایہو پیغام ہے بھئی روڈ بنوائن۔ جی اگر اوہ نہیں بنوائندے تاں مڑ؟ مڑ جی ایویں ذلالت کھاتا شروع رہنا ساڈے واسطے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ایہہ دسو، اس روڈ توں سوکھے گزردے پئے ہو کہ اوکھے؟ بڑے مشکل گزردے پئے ہاں۔ مشکل گزردے؟ بہت مشکل۔ ایم پی اے یا ایم این اے دے ناں کوئی پیغام؟ پیغام ایہہ جی اسی ووٹ لین واسطے ساڈے کول آ جاندے ہن تے روڈ، کافی واری انہاں نوں اسی آکھیا بھئی سانوں روڈ بنا دیو، لیکن کوئی ساڈی سنوائی نہیں ہوندی پئی، کوئی ساڈے پاسے توجہ نہیں کوئی بندہ دیندا پیا۔ تے مہربانی کر کے ساڈا جیہڑا، سانوں کم از کم دوئے تریے سال توں اسی بڑے تنگ آں روڈ توں۔ تے ساڈے تکلیف اینی، بیمار ہو جاندے آں روڈ تے چل چل کے، جمپاں دی وجہ کر کے۔ پانی اتنا زیادہ ہوندا ہے بھئی اسی جیہڑا ہے نا گزر نہیں سکدے پانی دے وچوں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی ناں ہے اپنا؟ محسن علی ناں ہے۔ اچھا محسن علی، ایہہ دسو بھئی، ایہہ جیہڑا روڈ ہے، ہاں، کیا اس توں تسی سوکھے گزردے پئے ہو یا اوکھے؟ اس توں اسی بہوں تنگ آں۔ ایم پی اے تے یا ایم این اے دے ناں کوئی پیغام دینا چاہو؟ ذلیل تے تنگ آں، روڈ وی تاں ساڈا سکوٹر برباد ہوئے پئے۔ بہوں تنگ تے ذلیل آں۔ اچھا، ایم پی اے یا ایم این اے دے ناں کوئی پیغام؟ ایم پی اے تے ایم این اے نوں کی آکھنا ہے؟ انہاں نوں جے زمیندار کو ساڈے مندے سندے تے ہن کوئی نہ۔ ساڈا پیغام انہاں دا ایہو ہے بھئی، یا سیٹ چھڈ دیو یا روڈ بنوا دیو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ایہہ دسو بھئی، اس روڈ توں سوکھے گزردے پئے ہو یا اوکھے؟ سر، تہاڈے سامنے ہی آ، تقریباً نہیں ہوندی میت، اک نالے توں ٹپانی ہوندی ہے۔ اس طرح بالکل اسی میت ہے تے سانوں اپنے اک نالے توں ٹپا رہے نا، جھکیا جھکیا نال ایدے ایدے اپنے اسی ہل رہے ہیں۔ کوئی اپنے ایم پی اے یا ایم این اے دے ناں کوئی پیغام؟ سارے ہی تقریباً حرام کھا رہے نیں، انہاں نوں کی پیغام دینا اے انہاں نوں؟ سارے نہیں پیغام دا انہاں نوں کوئی پیغام تاں دے وی جے اثر ہووے تاں۔ حرام کھاندے نیں، حرام کھاون والا نہ دنیا چ نہ اللہ دی نظر وچ۔ نہا دھو کے آندا تے شہر ہی معلوم ہوندا، پتہ نہیں قبراں پٹدا ہوتا ہے۔ حقیقت گل ہے۔ ہاں، تہاڈے سامنے۔ ہور کوئی پیغام؟ پیغام ایہو ہے، انہاں نوں مہربانی ریکویسٹ ہے، مہربانی کرن تے سانوں بنوا دین۔ رحم کرن، کیونکہ حسین ترین لوگ ہن تے انہاں دے ڈٹی دے منہ ہو گئے کوڑے۔ جمپ لگدا وال شال چورا پر۔ انہاں تے کوئی رحم کرن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سر، کی حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ اچھا، ایہہ دسو بھئی اس روڈ توں تسی سوکھے گزردے ہو یا اوکھے؟ بڑی تنگی ہے جی، بہت تنگ ہے۔ کی وجہ ہے، کی تنگی ہے؟ تنگی، پانی ایتھے کھڑوندا، گڑپے بنے پئے بڑے بڑے۔ اچھا، ایم پی اے یا ایم این اے دے ناں کوئی پیغام؟ کوئی شے وی نہیں ایتھے دے رہے سانوں تاں۔ اسی تاں بڑے تنگ ہوئے، ہر ویلے خراب ہوئے پئے ہوندے رکشے وی۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اچھا، ایہو جیہا مشکل پیش؟ بہت مشکل نال، بہت ذلالت نال جی۔ جی جی۔ تے اپنے جیہڑے ساڈے ایم پی اے یا ایم این اے ہن، جی، انہاں دے ناں کوئی پیغام؟ انہاں دے ناں پیغام ہے، اوہ ہر لنگھ رہے نیں، ویکھ رہے نیں، اسی رزق دے وچ، آٹے دے وچ وی ایہی کھا رہے ہاں دھوڑ مٹی، سالن وچ وی ایہی دھوڑ مٹی کھا رہے ہاں جی۔ ایم این اے تک سارے ویکھ رہے ہن جی، ریلیاں چل رہیاں، سارا نظام ہو رہیا، باقی کوئی ایہہ روڈ کوئی نہیں نظر آ رہیا جی۔ اچھا۔ بڑا کجھ بولدے پئے ہاں، ساڈی آواز کوئی سنن والا کوئی نہیں جی۔ ہیں؟ بول تاں اسی رہے ہاں جی۔ ایہہ ساڈی ذلالت توں سانوں پانی دی، روڈ دی، اس روڈ دی اگلے دن حادثہ ہویا، جیہڑے دو بچے فوت ہوئے۔ جی جی۔ ہیں؟ کی ایم این اے نوں کوئی نہیں پتا، وزیر اعظم نوں کوئی نہیں پتا جی، ہیں؟ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوکھے ہوندے پئے ہو یا اوکھے؟ بڑے اوکھے ہوندے پئے، ٹائر ہی خراب ہو گئے یار۔ پریشانی ہوندی ہے، جان صحت جیہڑا نا، بڑی پریشانی ہوندی ہے۔ نہیں، اج اتنا ٹوٹا ہے خراب ہو، ایتھوں ہی تسی گزر کے آئے ہو نا؟ جی ہاں، ایتھے جدوں بارش وغیرہ آندی ہے، کافی مشکلات پیدا ہو جاندی ہے۔ جی بالکل، تساں لوکاں دیاں گلاں سنیاں، بالکل اپنا احتجاج تسی کمنٹ وچ کرو تے مینوں دیو اجازت، اللہ حافظ۔